ساڈے نعت خواں نعت پڑھدے نیں، جا کے مدینے مڑ نہیں آؤنا، جا کے مدینے مڑ نہیں آؤنا، مر جانا اے شہر مدینے۔ میں کہا سبحان اللہ۔ تسی آکھو آمین۔ کوئی نہیں سمجھ آئی۔ نعت خواں پڑھدے نیں، شہر مدینے ٹر جانا اے، واپس آؤنا کوئی نہیں، میں اوتھے ہی مر جانا اے، میری قبر مدینے بنے۔ میں کہا آمین۔ میں کہا باؤ، تیرے جیہڑے ایتھے داغ، جیہڑے ساڈے تھلے بیٹھے ہوندے نیں، اوہ مڑ بڑے ڈیزائن بنیندے نیں تھلے۔ بھائی، شہر مدینے میں ٹر جانا اے، مڑ کوئی نہیں آؤنا۔ تھلے سارے جھوم رہے ہوندے نیں۔ تسی کسے نعت خواں دی ٹکٹ چا بھرو، پیسے میتھوں لے لے، اوتھے جا کے میں پاسپورٹ کڈھا چھڈ دے۔ پاسپورٹ تو لینا باؤ، ہن توں مدینے رہ۔ تے مڑ ویکھیں وی اوہ کردا کی اے۔ اوہ اک نعت خواں، میں اوہدا ناں نہیں دسنا شاہ جی، اوہ نعت پڑھے، اللہ کرے میں مدینے مراں، اللہ کرے میں مدینے مراں۔ اوہنے کسے بندے ٹکٹ دتی، یار تیرا بڑا پیار اے، توں آ مدینے عمرہ کر۔ اوہ عمرے تے گیا تے اوہدا کہیا کہ اوہ نعت مڑ سنا، اوہ نعت مڑ سنا۔ سمجھ آندی پئی اے؟ اوہ نعت مڑ سنا۔ اوہ نعت پڑھے تے وچ اوہ مرنا شعر نہ پڑھے۔ اوہ نعت پڑھے، مرن والا شعر۔ اوہ اک پڑھدا نہیں، اوہ نہیں پڑھدا جیہڑے ایتھے قبول ہو جانے۔ بھئی مدینے دے قبول ہو تے میں مر جاواں، میں تاں نہیں پڑھدا۔ جے اوہدا کہیا، واہ بھائی واہ، پیار دی سمجھ تے آئی۔ ایہہ ایتھے پڑھدے نیں، اوتھے آہندے نیں، نہیں نہیں، قبول ہو جانی اے۔